بسم الله الرحمن الرحيم سب بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى محمد رب اغفر لي وهبني ملك الله ينبغي لآدم من بعد انك انت الوهاب پروردگار عالم محمد وعلى محمد دی عزت واسطے پنج تن پاک بار امام 14 معصوم 72 تن شہید کربلا دی پاک عزت و طہارت واسطے جڑی مزم جڑی محفل سجائی گئی پاک محمد وعلى محمد دا ذکر کیتا کیا اپنی بارگاہ دے قبول و قبول فرما پاک زہرا دی پاک پچڑی دا واسطے سانو سارے نوں شام جانے دی توفیق عطا کر جتنے اس محفل دے وچ آئے میرے اللہ انہاں دے گھراں دے وچ اس اس برکت عطا کر تیاں بنا دی عزت نوں محفوظ و سلامت عطا فرما میرے اللہ سارے پنڈ تے رحم فرما ملک تے کرم فرما میرے اللہ پاک زہرا دی پاک چادر دا واسطے سارے دے گھراں دے وچ سکھ سکون اور شفقت عطا فرما پروردگار عالم مولا علی علیہ السلام دی حکم رکھن والےاں دے اپنا خاص فضل کرم مہربانی تے احسان فرما اور انہاں دے دشمناں نوں اس توں نابود فرما رب خلی و حبلی ملک اللہ و حق کے ناد علیم مظہر العجائے تاجد ہو آنن لکا فی النوائے کلو حمد و غم سید پروردگار عالم زارہ دے قدران دے غم دولا و دو غم نہ دے کریم اللہ پاک علی اکبر دی بنتی جوانی دا واسطے جنہاں نوں پتر عطا کیتے نی تیاں عطا فرما جنہاں تیاں عطا کیتیاں نی میرے اللہ انہاں پتر دی نعمت عطا فرما میرے اللہ قرضے تو نجات عطا کر میرے اللہ رحم کر کے دعاواں قبول فرما زاہد شاہ صاحب سے جڑی کوشش ہے انہاں دی اپنی بارگاہ قبول فرما انہاں بار بار زیارت دی نصیب فرما کربلا جان دی توفیق عطا فرما ساڈے سارے دے حال رحم فرما بلند تر صلوات اللهم صل علی نعرہ حیدری یا